مینوں چھڈ کے جنہاں دے نام دیاں نظروں نیازاں دیندے ہو مینوں چھڈ کے جنہاں دیاں قبراں دا طواف کردے ہو مینوں چھڈ کے جنہاں دیاں قبراں تے دیگاں چولاں دیاں دیندے ہو بکرے تے چھترے دیندے ہو جنہاں دیاں قبراں دے اوتے چڑھاوے چاڑھدے ہو فرمایا واتخذوا من دونہ آلہۃ اللہ یخلقون شیئا اور قرآن کہہ رہا ہے انہاں نے کوئی چیز پیدا نہیں جے کی تھی لا یخلقون شیئا وہم یخلقون کیوں نہیں انہاں کوئی چیز پیدا کی تھی وہم یخلقون خود پیدا کیتے گئے نے یہ قرآن ہے ہن قرآن دا ایک اور مقام سناواں او بولو تے صحیح یار فرمایا قل ارائیتم تدعون من دون اللہ